مینوں پتا لگا کہ اوہ تیری جیہڑی وائف آ، جی، اوہدے بھرا نے تیرا کوئی رشتے دار ماریا سی، اوہناں نے تاں رشتہ رُشتہ کیتا۔ ہور فیصل بھائی، کھانا بھکھ نہیں، ویسے میں، نہیں، نہیں، پر یہ کھانا ہے۔ ایہناں دی محبوبہ کہندی، کل گلی چ تسیں لنگھے سی؟ کہندا، نہیں۔ کہندے، فیر سارا محلہ ایں کیوں، ہش، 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 ہش۔ ہور ٹھیک ہو؟ کتا ایہنوں ویکھ کے کرن ڈیا۔ یار، مری گیا نا، انج کر کے بیگ چوں منہ باہر کڈھے تے باندر ویکھ کے مری گئے نوں ایں ویکھن ڈیا۔ نہیں، نہیں، ویسے سچی مچی جدوں شادی تے بھرجائی نوں پرپوز کیتا، ہاں۔ توں جدوں انج کر کے گھنڈ چکیا، اوہدا اگوں کی ری ایکشن سی؟ واہ واہ۔ ایہناں نے اپنی بیگم دا گھنڈ چکیا تے اوہ تھلوں لکھن ڈئی سی، "میں یہاں نہیں رہوں گی۔" ایہناں نے انج کر کے اپنی بیگم دا گھنڈ چکیا تاں اوہ کہنی، "سرتاج، وہ کہے نا طلاق، طلاق، طلاق۔" اوہ نہیں یار۔ یار، اک مثال، بھائی فیصل، صحیح دسو، بھائی دادے نوں بڑی ریسپیکٹ کردا، بڑے اچھے آ۔ فرشی پکھے دا اگوں چھجا لے تے ایداں نہیں ہوندا۔ اوہ نہیں، نہیں، نہیں۔ پرانے دور چ جیہڑے پکھے ہوندے سی نا فرشی، اوہدے اگے انج دا کوئی لگا ہوندا سی، اوہ کھول لیا۔ ہاں، ہاں۔ او یار گڑگیلے۔ بھائی امداد، غصہ کاہتوں کرنے، if you don't mind، بھرا نہیں وڈے یار۔ بھائی گڑگیلا اپنی برات لے کے گیا تے سوہرے نے لڑائی پاتی، اوہ منڈا راضی نہیں ہویا فیر۔ یار، جدن ایہناں دی برات گئی نا، گلی چ برات جا رہی آ، ایہناں دے منہ تے سہرا سی، سہرا کتے ہلکا جیہا انج کر کے ہٹیا وا، اوتھے سیانی بائی ایہناں دا چہرہ ویکھ کے کہندی، "آؤ!" یار، سویرے سویرے کسے گلی چوں لنگھیے نا، ہلکا جیہا گیٹ کھول کے ایداں دا بندہ باہر آ کہوگا، "او کین بھر جا اوئے۔" چل اچھا، فرسٹ ملاقات۔ یار، انج کر کے تسیں یکدم سموسہ سٹو نا کڑاہی چ، کھل کے ایداں ہوئے گا۔